ہاتھ میرے لگ گئے انہوں آگ کے میں لگ گئے پھر حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر صحابہ کرام دی دعوت کیتے ہوئے حضرات نبی پاک دے غلام دعوت کھان تو بعد آپ نے جس رومال اور ہاتھ صاف کیتے ہیں حضرت انس بن مالک وہ رومال پھڑیا آکچ رکھیا رب کعبہ دی قسم وہ رومال صاف ہو گیا انج لگ دائے جمیں کدی وہ رومال میرے ہی نہیں ہویا حضرت انس بن مالک نو کہنے لگے انس ایک گلتے دس جدوں ساڈے کول رومال میرا ہو جائے کوئی کپڑا میرا ہو جائے اچھا کدی آگ چ نہیں رکھیا پانی نال صاف کرنے دعا کچ رکھیا آگ نال رومال صاف ہویا حضرت انس دی آنکھاں وچ اتھرو آ گئے اور رو کے کہندے نبی پاک دے غلاموں ایک دن نبی پاک میرے گھر دعوت پہ آئے آقا نے دعوت کھان تو بعد اس رومال نال ہاتھ صاف کیتے فرما دیو دن تو لے کے آج تک رب کعبہ دی قسم اے رومال جدوں بھی پیرا ہوندے کدی پانی نال صاف نہیں کیتا اگ وچ رکھنا وا رومال صاف ہو جائے اللہ اکبر یا رسول اللہ یا علی زندہ زندہ آباد زندہ آباد زندہ آباد حضرات توجہ ہے زندہ آباد توجہ اونچی آنکھوں سارے سبحان اللہ میرے آقا علیہ السلام دے دیوانے ہو جس آٹے نو آقا دا ہاتھ لگے انہوں آقا نہ چھاڑے جس رمان نو آقا دا ہاتھ لگے انہوں آقا نہ چھاڑے جس ماں دی قبر پہ اپنے ہتھانار آقا پتھر لاغ کر رب کعبہ دی قسم ہے اس قبر دو دم کی کھڑکی کمیں کھل سکتی جس قبر تے مصطفیٰ دے ہتھانار جیسے بات ہے کہنے ہیں او دے روزے جئی اوہ تھا کوئی نا او دے روزے جئی اوہ تھا کوئی نا سونے جیا اوہ پت کوئی نا او سونے جیا اوہ پت کوئی نا او دی ماں جئی اوہ ماں کوئی نا سونے جیا اوہ پت کوئی نا او دی ماں جئی اگر تو انہوں نہیں یقین ہے دی ماں مرکی کسے دی ماں نہیں تو تسی منہ بند کر کے کیوں بیٹھے اگر تو انڈا حصہ پہلے دے قیامت والے دن اگر حضور دی ماں دے نوکراں تو انڈا نہ آ جائے سبحان اللہ یہ تو انہوں چنگا نہیں لگ رہا پھر میرے نال مل کے پڑھو او دے روزے جئی او تھا کوئی نا او دے روزے جئی او تھا کوئی نا او دے روزے جئی او تھا کوئی نا سونے جیا او پت کوئی نا او دی ماں جئی اچھی آنکھو سونے جیا او پت کوئی نا او دی ماں جئی او پاں کوئی نا سونے جیا او پت کوئی نا او دی ماں جئی حضرات توجہ کرو آقا مسجد تشریف لے کے آ گئے نبی پاک دے غلام اٹھ کے کھڑے ہو گئے آقا دی آنکھاں میں چتھرو آ گئے آقا روحن لگ پہ غلام عرض کیتی ہے آقا بچا بھی ایسی نہیں حالات بھی ایسے نہیں آقا روتے کیوں آقا فرمایا غلاموں جدوں کسے دی زندگی وچ اوکھے ویلے گزرے ہون اچانک سوکھے ویلے آ جان گزرے ویلے وہ یاد آ جاندے اگر اج میری ماں آمنہ حیات ہوندی جنہیں تسی
اٹھ کے کھلو گئے میری ماں کتنی راضی ہوتی اور رب کائنات نے میرے پتر کو کتنے مرتبے تے مقام عطا فرمائے میرے پتر کو اللہ نے کتنے مرتبے مقام عطا فرماندے نے ترمذی شریف دی میں نماز پڑھتا ہوں تو نماز قرآن کی تلاوت کرتا ہوں میں جملے بڑے بڑے نے میں ویکھنا تواڈے وچوں جملے سن کے سبحان اللہ کہڑا آپ فرماتے ہیں نماز پڑھدا ہوندا نماز وچ قرآن کی تلاوت کردا ہوندا اوے دیکھو فرمایا میں سرکار فرماتے ہیں کہ میں نماز پڑھدا تے نماز وچ قرآن کی تلاوت کردا ہوندا آقا دی اماں کہندی اوے پتر محمد اور آیا جا میں نماز چھڈ دیندا اپنی ماں دی گل سن لیندا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ میں نماز چھڈ کے تے اپنی ماں دی گل سندا آج بھی اگر کوئی نفلی عبادت کردا ہو فرضی نہیں فرضی نماز سے نبی واسطے چھڑی ضروری اگر کوئی نفلی عبادت کر رہے تو ماں تے ابے وچوں کوئی بھی آواز مارے نفلی عبادت موقوف کرو تے انہاں دی گل سنو سبحان اللہ سبحان اللہ تاکہ تسی گنہگار نہ ہو یہ مرتبہ کس نے بتایا حضور نے سبحان اللہ سبحان اللہ کن نے دسیا حضور نے اصل کدی امی ابے نو سمجھے کھ نہیں حضرت ویسے کرنی رضی اللہ تعالیٰ اور حضور دا فرمان ہے ویسے کرنی میرا بڑا بڑا عاشق ہے پر وہ عاشق میرا بنے ہی تاں ہے جو اپنی ماں دا ادب کردا سبحان اللہ وہ اپنی ماں دا بڑا با ادب ہے تاں ہی تے میرے عشق دا انہوں جام ملیا اگر ماں دا با ادب نہ ہوندا تے کدی میرے عشق دا جام نہ ملدا حضرات آپ دی ماں اکھاں تو نہ پینے ایک دن ماں دے پیر دباندیاں نبی پاک دی یاد آ گئی تے ماں دے سامنے جدوں سسکیاں بج گئیاں ماں کہندی ہے پتر پھر رویا کیوں ہے آکھیا ماں تو اکھاں تو نبی نہیں پتہ کہ میں چلے آئی آکھیا پتر اے پیدا میں کیتا ہے مینوں پتہ کیوں نہ چلے آکھیا اماں اودی یاد آ گئی جدے نال لائیاں اماں اودی یاد آ گئی جدے نال لائیاں جے تم آکھے تے اودی دید کراں سبحان اللہ میاں صاحب نے بڑی پیاری گل کیتی ہے میں سنانا تاں کہ سبحان اللہ سبحان اللہ میاں صاحب فرماندے قسم خدا دی سبحان اللہ پناہ خدا دی اوکھے زخم جدائیاں اور پچھلے لوگ جدائیاں کولوں ابے دیتے گئے دہائیاں یا لمبی رات جدائیاں والی تے پل بر سکھیاں بانے و جیڑا لوگ عشق تا کہتی تے سوچ ادھر پچھانے آکھے ماں وہ دی یاد آ گئی ہے ماں کہندی ہے پترا پھر رویا کیوں ہے آکھا میں اجازت وہ دی دید کریا ماں کہندی ہے پترا اکھا تو نبی نہیں اگر تو چلا گیا میں نو روٹی کون دے گا پانی کون پوچھے گا ماں دی گل من کے حضرت اویس رک گئے نے اگر ماں دی گل ٹال کے چلا گیا نبی پاک نے اگر منہ پھیر دیتا وہ اویس کدھر جائیں گا حضرات رک گئے کچھ مہینے گزر گئے ایک دن ماں دے قدم دبا رہے نے نبی پاک دی یاد آ گئی اکھاں میں چتھرو آ گئے ماں کہندی ہے پترا ہن کیوں روئے آکھا اماں اودی یاد آ رہی ہے وہ قسم خدا دی وہ دی یاد آ رہی ماں جے اجازت دے میں وہ دی دید کر کے آ جاؤں حضرات دی وقار ماں کہندی ہے پترا پھر جا چلا جا پر ایک گل یاد رکھی اکھاں تو نبی نہیں آ پھر چھتی آ جائیں ہن ماں دی گل من کے حضرت اویس ٹر پے نے
چلتی ہاں مدینہ پاک پہنچے حضرت عائشہ پاک دے حجرے دے کول جا کے آپ نے آواز دیتی ہے ایک کنیز بار آئی ہے پوچھیا نبی پاک میں ملنا چاہنا انہاں پوچھیا کون آکھیا میرا نام حبیش کرن وچوں آیا حضور دی دید واسطے انہاں کیا نبی پاک تے گھر موجود نہیں مسجد جا کے بیٹھے آقا آن گے جدید کر لینا آپ تھوڑی دیر مسجد قیام کیتا پھر سوچ آ گئی اگر میرے نال اوتھے نہ پہنچیا کہ ماں ناراض ہو گئی نبی پاک نے چہرہ پھیر لیا پھر کی کریں گا حضرات دی وقار واپس چلے گئے ادھر شامہ پہ گئیاں نبی پاک تشریف لے کے آ گئے آقا فرمایا عائشہ آج کون آیا سی عائشہ کون آیا سی حضرت عائشہ عرض کر دیں حضور پتہ چل گیا سبحان اللہ یہ نہیں آکھا کیوں عرض کی تھی آقا پتہ چل گیا آقا فرمایا عائشہ چڑی خوشبو نو یمن وچوں آندی رہی ہے اوہی خوشبو آج اپنے دروازے تو آ رہی سبحان اللہ سبحان اللہ اوہی خوشبو یعنی یمن وچوں آندی سی نا اج اپنے بوئے تو پیسوں میں ادھر حضرت ویسے کرنی کر گئے نے تے ماں دے قدماں نو دباندے اکھاں چترو آئے تے ماں کہندی پترا ہن کیوں روئے جدوں میل آیا تے ہن بھی روندے سبحان اللہ آکھیا اماں جے بن کے آیا ہوندا تے کدی نہ روندا کیونکہ بے پرواہ محبوباں دے تے ناز اٹھان اکھیاں کجے درد دلے نو لگے تے درد بڑھاون اکھیاں تے جے کسے دا او یار نہ منے تے یار مناون اکھیاں آ سمجھے دل دی تنو ترسے تے دید کراون اکھیاں ماں کہنی ہے پترا اتھرو صاف کر لے کہ پترا اگر دید نہیں کی تے فکر نہ کر میں پترا جتھے ابو بکر کہن گے وہ لوگوں منو نبی پاک نال بڑا پیار عمر کہن گے لوگوں نبی پاک نال بڑا پیار عثمان کہن گے لوگوں نبی پاک نال بڑا پیار علی کہن گے وہ لوگوں منو نبی پاک نال بڑا پیار صحابہ کہن گے وہ لوگوں سانو نبی پاک نال بڑا پیار میں ہاتھ چک کے دعا کراں گی میرے آقا کہن گے وہ لوگوں جانو میرے نال پیار مینوں اپنے اویس نال بڑا پیار میرے نال پیار ہے مینوں اویس نعرہ تکبیر نعرہ رسالت